اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ 13واں سپارہ اور 19واں رکوع۔ ولا تحسبن اللہ، اللہ فرماندے، تسی ایہہ نہ خیال کرو کہ اللہ تعالیٰ غافلا، بے خبر ہے، عما یعملون، انہاں دے کرتوتاں توں، الظالمون، جیہڑے ظلم کردے نیں۔ یعنی اللہ تعالیٰ فرماندے نیں کہ تسی ایہہ نہ خیال کرو، یعنی مومناں مسلماناں نوں اللہ تعالیٰ آکھدے نیں، جیہڑے ظلم دی چکی چ پس رہے نیں اپنیاں دے ذریعے ہی، انہاں نوں تسلی دتی جا رہی ہے کہ تسی جیہڑا نا ایہہ گمان نہ کرو، ایہہ خیال نہ کرو کہ اللہ تعالیٰ نوں پتہ نہیں انہاں دے کرتوتاں دا، جیہڑے ظلم زیادتیاں کردے پئے۔ اللہ تعالیٰ جاندا، اللہ بے خبر نہیں، اللہ جاندا انہاں دے کرتوتاں نوں۔ انما یؤخرہم، اللہ تعالیٰ تے صرف انہاں نوں ڈھل دتی ہے، لیوم، اس دن واسطے، تشخص، جیہدے وچ کھلے دیاں کھلیاں رہ جانیاں، فیہ، یعنی اللہ تعالیٰ انہاں نوں اس دن تک ڈھل دتی ہے، یعنی قیامت دے دن تک اللہ تعالیٰ نے انہاں نوں ڈھل دتی ہے۔ اس دن انہاں دیاں اکھاں کھلیاں دیاں کھلیاں رہ جانیاں۔ یعنی اللہ تعالیٰ دی ذات جیہڑا ہے نا، اتھے اس آیت وچ ہر مظلوم نوں، ہر جیہڑا ستم رسیدہ، یعنی جیہڑے تے ظلم اور ستم ہوندے پئے، یعنی جنہوں تکلیف پہنچائی جاندی ہے، انہاں نوں اللہ تعالیٰ دی ذات اطمینان دلا رہے نیں کہ تسی گھبراؤ نہ، تہاڈی فریاد ضرور جیہڑا نا اوہ سنی جائے گی، داد رسی کیتی جائے گی۔ اللہ تعالیٰ نے اگر انہاں نوں تھوڑی جیہی ڈھل دتی ہے نا، تے ایہدا مطلب ایہہ نہیں کہ اللہ تعالیٰ انہاں دے کرتوتاں توں بے خبر ہے، اللہ نوں سارا پتہ ہے۔ تے انہاں دا اس دن تک، یعنی قیامت تک اللہ تعالیٰ انہاں نوں ڈھل دتی ہے، تے فیر اس دن انہاں کولوں اک اک چیز دا حساب لیا جائے گا۔ مہطعین، بھاگم بھاگ جا رہے ہونے، مقنعی رؤوسہم، اپنے سراں نوں اپر اٹھایا، یعنی اپر کر کے نا سر، تے اوہ دوڑے جاندے ہونے۔ لا یرتد الیہم طرفہم، انہاں دیاں جیہڑیاں پلکاں نا، اوہ وی نہیں جھپکن ڈئیاں، یعنی پلکاں وی نہیں جھپکن ڈئے۔ تیز دوڑدیاں دوڑدیاں بھاگم بھاگ اللہ دی بارگاہ جاندے ہونے پئے۔ افئدتہم ہواء، اور انہاں دے جیہڑے دل ہن نا، اوہ دہشت نال اڑے جا رہے ہونے، اس طرح جس طرح باہر نکلن۔ وانذر، ڈراؤ، الناس، لوکاں نوں، یوم، اس دن توں، یأتیہم العذاب، جس دن عذاب آوے گا، فیقول، تے بول اٹھن گے، الذین، اوہ لوک، ظلموا، جیہڑے ظالم ہن، ربنا أخرنا، اے ساڈے رب، سانوں مہلت دے، الی أجل قریب، تھوڑی دیر واسطے، نجب دعوتک، تاکہ اسی تیری دعوت تے لبیک آکھ لئیے، یعنی تیری دعوت نوں قبول کر لئیے، ونتبع الرسل، اور تاکہ اسی تیرے رسولاں دی پیروی کر لئیے۔ أولم تکونوا، اے کافرو، یعنی اتھے فیر اللہ تعالیٰ انہاں نوں آکھن گے، اے کافرو، تسی اوہ نہیں جیہڑے أقسمتم، جیہڑے قسماں کھاندے ہو، من قبل، اس توں پہلے، ما لکم من زوال، کہ تہانوں تے زوال آونا ہی کوئی نہیں، تسی تے اسے طرح ہی رہنا ہے۔ جے اگر اول تے قیامت آونی نہیں، تے آ وی گئی تے تہانوں قیامت والے دن ایہہ سارا کجھ عیش و آرام ملے گا۔ تے ہن کی ہے جے؟ یعنی جس ویلے قیامت آوے گی، اپنی اکھاں نال سارا کجھ تک لین گے، تے فیر اتھے آکھن گے، بول اٹھن گے کہ یا اللہ، اک وار سانوں مہلت دے، سانوں دوبارہ بھیج، توحید دی دعوت قبول کریے، تیرے رسولاں دی وی پیروی کریے۔ تے فیر انہاں نوں ایہہ جواب دتا جانا کہ اس وقت تسی قسماں کھاندے ہو، ہن کیہڑیاں گلاں کردے؟ فسکنتم، آباد رہے ہو، یعنی تسی رہے ہو، فی مساکن، انہاں لوکاں دے گھراں وچ، الذین، جنہاں نے، ظلموا، ظلم کیتے، انفسہم، اپنے آپ تے، وتبین، ایہہ گل تہاڈے تے واضح ہو چکی، لکم، تہاڈے تے، کیف، کس طرح، فعلنا، اسی برتاؤ کیتا، بہم، انہاں نال، وضربنا، اسی بیان کیتیاں، لکم الامثال، تہاڈے واسطے طرح طرح دیاں مثالاں۔ فیر اس قیامت والے دن دا جیہڑا نا حالات بیان کیتے جا رہے نیں، اوہ دسیا جا رہیا کہ اس دن ایہہ آکھن گے کہ اسی دوبارہ جائیے، تے فیر اللہ تعالیٰ فرمان گے کہ تسی جنہاں گھراں چ رہے ہو، انہاں دے جیہڑے مالک ہے، اوہ کون ہے؟ ظالم لوک ہے، انہاں نے اپنیاں جاناں تے ظلم کیتا، اللہ انہاں نوں تباہ و برباد کیتا کہ تسی انہاں دے گھراں وچ ہی رہے۔ اور تہاڈے تے خوب ایہہ گل واضح ہو گئی کہ جیہڑے ظالم ہے، جنہاں نے اللہ دی ناشکری کیتی، اللہ دا انکار کیتا، اللہ دے نبیاں نال عصیاں کیتا، اللہ نے انہاں نال کیسا برتاؤ کیتا، کس طرح اللہ نے انہاں نوں تباہ و برباد کیتا۔ لیکن فیر ایہہ ساریاں چیزاں تہاڈے تے خوب واضح ہیاں، تسی جاندے ہو انہاں ساریاں چیزاں نوں، اور اللہ تعالیٰ نے ہر طرح دیاں مثالاں دے دے کے تہانوں دسیا۔ تے اس وقت تسی مننے واسطے تیار نہیں ہو، تسی ایمان نہیں لے کے آئے، تے ہن آکھدے ہو۔ وقد مکرہم، انہاں نے اپنیاں بڑیاں اپنی طرفوں فریب کاریاں کیتیاں، سازشاں کیتیاں۔ وعند اللہ، اور اللہ تعالیٰ دے کول وی، مکرہم، انہاں دے مکر دا توڑ آ۔ یعنی اوہ فریب کاریاں، سازشاں جیہڑیاں کردے، اللہ کول انہاں دا توڑ اے، اللہ انہاں نوں توڑ دیندا، انہاں دیاں سازشاں دا جواب دیندا، منہ توڑ جواب۔ ان کان مکرہم، اللہ تعالیٰ فرماندے، اگرچہ انہاں دے مکر جیہڑے نا، چالاں جیہڑیاں ہیاں، سازشاں، اوہ اتنیاں ہیاں کہ لتزول منہ الجبال، کہ اوہ پہاڑ اکھڑ جاندے، یعنی پہاڑاں نوں ہلا دیندیاں۔ ایڈے ایڈے مکر و فریب انہاں، ایڈیاں ایڈیاں چالاں چلیاں، لیکن اللہ تعالیٰ نے ہر چال دا انہاں نوں جواب دتا اور ہر چال نوں ناکام بنایا۔ فلا تحسبن اللہ، اللہ دے بارے چ کدے نہ ایہہ سوچو کہ اللہ وعدہ خلافی کرے گا۔ مخلف وعدہ، اپنے وعدے نال خلافی کرے گا، وعدہ خلافی کرے گا، یعنی اپنے وعدے نوں پورا نہیں کرے گا۔ رسلہ، اپنے رسولاں نال۔ کافراں نوں کہیا جا رہیا، تسی ہرگز نہ ایہہ سوچو کہ اللہ تعالیٰ اپنے رسولاں نال کیتے آ جیہڑا وعدہ ہے، اوہنوں پورا نہیں کرن لگا۔ اللہ دا وعدہ ہے کہ اللہ اپنے رسولاں دی مدد کردا ہے، تے اوہ کرے گا۔ ان اللہ، بے شک اللہ تعالیٰ، عزیز ذو انتقام، بڑا زبردست اور بدلہ لینے والا ہے۔ غالب بھی ہے، بدلہ لینے والا بھی ہے۔ یوم تبدل الارض، یاد کرو اس دن جس دن بدل دتی جانی ہے زمین، غیر الارض، دوسری قسم دی زمین نال، یعنی اس زمین نوں بدل دتا جانا، والسماوات، اور آسماناں نوں بدل دتا جانا، وبرزوا، اور حاضر ہو جانا، للہ، اللہ دے سامنے، الواحد القہار، اوہ اک ہی اللہ جیہڑا سب تے غالب ہے، کوئی بھی اوہدے اختیار توں باہر نہیں ہے، ساریاں نوں اوہنے گھیریا، اوہنوں پکڑیا، سارے اوہدے قبضے وچ۔ وتری المجرمین، اور تسی دیکھو گے مجرماں نوں اس دن، یومئذ، اس دن، مقرنین، کہ جکڑے ہون گے، فی الاصفاد، زنجیراں وچ۔ سرابیلہم، انہاں دا لباس، من قطران، تارکول دا ہونا، وتغشی، انہاں تے ڈھانپ رہی ہونی ہے، وجوہہم النار، چہریاں نوں اگ، یعنی اگ انہاں نوں جیہڑا ڈھانپیا ہونا ہے۔ لیجزی اللہ، اس وجہ نال کہ اللہ تعالیٰ بدلہ دے، کل نفس، ہر نفس نوں، ہر شخص نوں، ما کسبت، جو اس نے کمایا۔ ان اللہ، بے شک اللہ تعالیٰ، سریع الحساب، بہت جلد حساب۔ یعنی اللہ فرماندا کہ قیامت دا دن دا مقصد کیا ہے؟ تاکہ اس دن سارے بندیاں نوں انہاں دے عمل دی جزا سزا ملے پورا۔ جو بھی انہاں کیتا، جنہاں نیک عمل کیتے، انہاں اوہدا اجر ملے، تے جنہاں بھیڑا عمل کیتے، جنہاں ظلم زیادتی کیتی ہے، انہاں اوہدی سزا ملے۔ اس وجہ نال ایہہ قیامت دا دن قائم ہونا بہت ضروری ہے۔ اور اس دن انہاں دا جیہڑا لباس ہے، اوہ تارکول دا ہووے گا، تے اس طرح اوہ اللہ دے حضور زنجیراں چ جکڑے جیہڑا نا بدبودار لباس وچ جیہڑا انہاں نوں پیش کیتا جانا ہے۔ ان اللہ سریع الحساب، بے شک اللہ بہت جلد حساب، یعنی ایہہ بہت دور نہیں وقت، بلکہ جلد اللہ حساب لے گا۔ ھذا بلاغ للناس، ایہہ جیہڑا قرآن ہے، اک پیغام ہے سارے لوکاں واسطے جیہڑا اتاریا گیا۔ ولینذروا، تاکہ ڈراؤ تسی، بہ، ایہدے نال، یعنی تاکہ تسی انہاں لوکاں نوں اس قرآن پاک دے ذریعے لوکاں نوں ڈراؤ۔ ولیعلموا، تاکہ جان لین اوہ اس حقیقت نوں، انما، کہ صرف اوہی، ھو الہ الواحد، اکو ہی ہے۔ خوب جان لین کہ اوہی ہے خدا، ایہہ اوہی معبود ہے، صرف اور صرف اک۔ ولیذکر، تاکہ اچھی طرح ذہن نشین کر لین اس حقیقت نوں، اولو الالباب، جیہڑے عقل مند، دانش مند لوگ ہن، اس حقیقت نوں ذہن نشین کر لین۔ اللہ تعالیٰ دی ذات، ایہہ قیامت دا منظر پیش کیتا جا رہیا ہے۔ اوتھے فیر جو کجھ ہونا ہے، اوہ سارا جیہڑا منظر کشی کیتی۔ اللہ تعالیٰ سانوں قیامت دیاں ہولناکیاں توں بچائے اور اپنے محبوب دے صدقے ساڈی بخشش و مغفرت فرما کے سانوں جنت دی جگہ عطا فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔ تیروں کی سروت پہ لاکھوں سلام شمع۔